تیری بارگاہ جلیلۃ القدر چوں خدایا اس محفل آزاد جتنا ثواب ملے بحق آل یاسین بانیان دے خانوادہ دے جملہ مرحومین دی ارواح تک پہنچا۔ آقا جی مرحومین دے درجات مزید بلند فرما۔ میرا اللہ حاضرین و سامعین دے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ تمام محبان و میدان معاشر عالم میں بے بسی و بے کسی شفاعت سیدہ عطا فرما۔ میرے وطن ملک پاکستان دی حفاظت فرما۔ میرا اللہ سنی شیعہ و اتفاق عطا فرما۔ دشمنان سیدان و نیست و نابود فرما۔ حجت دوران وارث خون حسین حسرت آل محمد امام منتقم دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات مل کے بلند آواز اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات وجعلنا ازواجا کلہا بلند صلوات۔ نہایت قابل احترام میرے بزرگان، سادات عظام، عزاداران امام، میرے سنی شیعہ صاحبان، وحدہ لا شریک کتاب لا ریب و بیعیب اچ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم وجعلنا ازواج کلہا، ہم نے ہر چیز کو جوڑا جوڑا پیدا کیا۔ تذکیر و تانیس نر اور مادہ پیدا کی۔ میرے مالک فرما رہے نے میں ہر چیز نو جوڑا جوڑا بنایا۔ پھر آیا مجیدہ ترے قسمہ جوڑیاں دیاں بیان کیتیں گا۔ پہلی مما تنبت الارض، پہلے وہ ازواج نے جڑے زمین چو اگ دن، نباتات پھل پودے درخت۔ آج سائنس گواہی دے رہی ہے کہ درختاں وچ بھی نر اور مادہ نے، اور جب تک نر درخت دبور مادہ دی ٹانی نو ٹچ نہیں کرے گا مادہ درخت پھل نہیں لے گا۔ بولے نہیں تو سی اگر میرے تے نہیں یقین کوئی عرب چراندہ ہوئے تے کھجور دے بارے پوچھنا۔ نر درخت دبور جب تک مادہ دیاں ٹانیاں نو ٹچ نہ کرے وہ پھل نہیں دے گی۔ تو یہ مطلب ہے کہ اج سائنس دس رہی ہے کہ درختاں وچ بھی نر اور مادہ نے۔ مما تنبت الارض، پہلی ازواج دیو قسم ہے جڑی زمین چوگ رہی ہے، نباتات پھل پودے۔ دوسری ومن انفسہم، وعدہ اللہ شریک فرماندے نے جڑے دوسرے ازواج میں پیدا کیتے نے ایک دوجہ دے نفوس چو پیدا ہوندے نے، جانور انسان حیوانات چو پائے ایک دوجہ دے بطن چو پیدا ہو رہے، ایک دوجہ دی نفوس چوں اے بھی نر اور مادہ نے۔ تیسری اہم اور آخری قسم قرآن وعدہ اللہ شریک فرما رہے نے تیسرے ازواج وَمِمَّا لَا يَعْلَمُونَ، جنہ دی حقیقت دا علم میں کسے نو دیتے ہی کوئی نہیں۔ بہت شکریہ ہیں او بھی ازواج لیکن مِمَّا لَا يَعْلَمُونَ کوئی نہیں تسی جان دے کون انہوں دا ظاہر ہو رہے حقیقت ہو رہے۔ میں اشارہ کر کے جناب دے چہرے ویکھاں ظاہراً ایران دا شہزادہ ہے، ظاہراً خاندان آتش پرست نال تعلق ہے، شیراز اور اصفہان دی درمیانی ریاست دا اکلوتا وارث ہے۔ ایران پیدا ہوئے، والدین اس دا نام روس با رکھے، اے ظاہر فرنٹ ہے جڑا ساڑھے سامنے۔
حقیقت کیے دہلیز سیدات داڑی نال پہ بہاری دیندائی سلطان انبیاء کہ روز بانی انت سلمان مننا اہل البیت. بہت شکر. یہ کون ہے جس نو منیت دا لقب پیغمبر دیتا اور اصحاب پیغمبر چوں باقی رضی اللہ دی منزل تک پہنچے نہیں. مننا اہل البیت دا میڈل لین آڑا یہ ایرانی شہزادہ ہے. دہلیز سیدات سجدہ کر کے مننا اہل البیت بن گیا. یہ کون ہے جس نو حسنین نانا آکھ رہے ہو. معصوم آل محمد کسی نو انج رشتے نال نہیں بلاندے. اس ویڑے دی ریت ہے جڑی نئی اہل ساری زندگی رہی ہے ایک واری بھی نانی نہیں آکھیا. یہ کون آئی بھائی؟ اے مما لا یعلمون. اے انہاں چوئی جنہاں دی حقیقت دا علم ہے ہی کوئی نہیں. جڑے نہیں بولے میں ایک جملہ ہو رکھا. ظاہراً حبشن ہے ملک حبش دی شہزادی ہے شہنشاہ اشکبوس دی بیٹی ہے. وطن تے نام میمون ہے. سیدان دے ویڑے آ کے انج نوکری کیتی ہے. پھر مادن عصمت شہزادی فرما رہی ہے فضا بہن تو میری ہیں. یہ کون آئی؟ لا یعلمون جنہاں دے ویڑے دیاں کنیزاں دی حقیقت دا کسے نو علم لئی. اس ویڑے دے مالکاں دا کون ادراک کرے کون. پھر اس دی شہزادی دے بارے خدا فرما رہے ہیں ما ادراکا ما لیلۃ القدر. تو ان پتہ ہی نہیں زہرا کون آئی. جس دے ویڑے دی کنیز ظاہراً حبشن ہے لیکن فقہ جعفریہ راول پنڈی اسلام آباد پڑھے لکھے کیپیٹل دے بندے میرے سامنے بیٹھے. فقہ جعفریہ معصوم نو غسل صرف معصوم دیندے. چیزیں انہوں غسلوں دی ضرورت نہیں. تربیت امت دی خاطر بقائے شریعت دی خاطر واجبات دین پہنچان واسطے اغسال نے معصومین دے خود مادن اسم. یہ جناب فضا کون آئی؟ خود بی بی پاک دے غسل ہی شامل ہے. کون سمجھے گئے کون آئی؟ شام دے جنگلیں آلیہ پاک سین دے غسل فضا شامل ہے. یہ کون ہے؟ لا یعلمون. یہ انہاں چوئی جنہاں دی حقیقت دا علم ہی کوئی نہیں. اس ویڑے دے راز نے نہ سمجھ آوے تے مالکاں بڑی آسانی پیدا کی تھی. انکار نہ کریں ساڑھے ال پلٹا دی. کتنے کمال لوگ ہیں کتنے اچھے ضرب المثلہ بن گئے. انہوں نے شار خطیب آل محمد کے ولازر سے زیدی صاحب درجات بلندوں نے فرماندے انہوں نے العلم ضوء. علم چراغ ہے علم روشنی ہے. فرماندے اگر سکولاں درساں کالجاں مدرسیں پڑھ لکھ گئے کوئی چار آنے تیرے کل چراغ علم آ گئے تو اس چراغ علم نو ہتھاں تے چاہ کے سیداں دے ویڑے وڑ کے تلاشیاں نہ لیا کرے تھے کیڑی شے ہے تے کیڑی نہیں. ہن بندے چراغ علم تھوڑے جا لے کے سادات دیاں مہم جوئیاں کرن لگ پے حد بندیاں کرن لگ پے. انہاں دے ویڑے دے راز نے بھائی. جس بی بی پاک دا اج دن نے شہزادی کون آئی؟ انتخاب سیدہ جس نو پیغمبر دی بیٹی منتخب کر رہی. راز خدا جس نو منتخب کر یا علی میرے بعد عقد کرنا قلابیہ خاندان. ایک ہونا انہاں دے حقائق نہیں اسی جان سکتے. تو مہربانی کر کے اپنی بشریت دے ترازو تے کدی نہ تولنا ہے کون آن. یہ بہت بلندان جس دی تربیت دا نام جناب عباس ہو. تو کتنی عظیم ماں ہوئی گئی جس نو خدا سرکار وفا جیسی ہستی. جناب عباس حقیقت جناب سیدہ دے بیٹے نے. ریئل سیدہ زہرا دے پتر ہیں جناب عباس. یہ پھر جناب ام البنین دی آغوش کو منتخب کیتا گیا. میں اشارہ کراں عقیدے بولن تے پھر بولنا. اے انہی گود بدلی گئی ہے جی میں حسنین ہن رسول دے پتر تے علی دی جھولی چ بھیج دیتے. مہربانی مہربانی بہت شکریہ قبلہ. یعنی نبی دے بیٹے واسطے اگر کوئی گود تلاش کیتی گئی ہے ہن رسول دے بیٹے
اس گول دا متبادل علی دی جھولی کون ہے ام البنین جناب سیدہ دی جھولی دا متبادل تلاش کیتا وہ شہزادی خاندان کلاب بی بی پاک ام البنین متبادل ملی کیوں سیدہ دا بیٹا ہو کہ ام البنین دی جھولی دیتا گیا اس بیڑے دا راز ہے اگر سیدہ دا پتر ہوندہ زندہ ہوندہ امام ہوندہ امامت دیاں سیٹاں محدوداً اسنا عشرہ اماماً اہلیت امامت غازی چ موجود ہے ہاں معصوم بھی ہے سرکار وفا سید بھی نے اور اہلیت امامت ہے نہیں تسی نہیں میں جناب نو اور ایک تکلیف دینا حسنین رسول دے بیٹے نے علی دے گھر کیوں نے جس بلایا یبن علی کر کے نے یبن رسول اللہ بنایا ابنانا و ابناکم آیا مبالہ گواہ ہے رسول دے بیٹے نے پھر علی دے گھر کیوں نے کیونکہ رسول دا پتر ہوندہ زندہ ہوندہ نبی ہوندہ نبوت ختم ہو چکی ہے بہت شکریہ بہت شکریہ جنہاں دی تسلی ہوئی ہے بولو میرے نام رسول دا فرزند ہوندہ نبی دے گھر زندہ ہوندہ نبی ہوندہ چونکہ خاتم النبیین بن کے آئے تو لہٰذا متبادل گود بھیج دیتی گی ہان رسول دے پتر آئے علی دے گھر اگر نبی دے گھر ہوندے زندہ ہوندے امام ہوندے ہون پتہ لگ گئی اللہ نے سیدہ دا پتر ام البنین دے گھر کیوں ٹوریا سیدہ دا پتر ہوندہ امام ہوندہ امامت دیاں سیٹیں محدود ہیں انتخاب سیدہ بی بی پاک فرما رہے ہیں یا علی میرے بعد عقد کرو گے سیدہ توڑے بعد فرمایا ہاں کلابیہ خاندان نیچے میرے ہم نام نے اس دی پشت چون وفا دی خوشبو آندھی اور پھر امیر المومنین وسائے سیدہ دے مطابق خاستگاری واسطے جناب عقیل نو بھیجا بڑے بھائی نے آمنہ لیاں نسلہ ساڑھے جہاں واسطے ایک سیرت چھوڑ کے جا رہے ہیں اگر کسی پاسے خاستگاری رشتے دی کرنی ہے تو کوشش کرو اپنے خاندان دے بزرگوں نو اعزاز دے مجلس درس آل محمد مجلس سن لینا کمال نہیں اس نے اپنی زندگی چپلائی کرنا کمال اور ماہر انصاب نے عرب دے پورے انصاب دے ماہر نے جناب عقیلہ سے گئے نے کلابی اخنے مدینے تے نالی مدینے تو باہر خاندان پورے عرب انہ دی بہادری شجاعت و سخاوت مشہور ہے حزام قبیلے دا سردار ہے بی بی پاک دے والد پاک نے حزام ابن خالد ابنی کلاب چنے عرب دا قانون ہے کوئی گھر آوے مہمان 3 دن اس نے مہمان رکھ دینے غرض نہیں پوچھ دے 3 دن خدمت و مدارات کی تھی بنو ہاشم دا چشم و چراغ ساڑھے قبیلے نے اعزاز دینا ہے قربانیاں کیتیاں گیاں بڑی خدمت و مدارات کیتی گی تیسرے دن حزام ہتھ بن کے بادشاہ اج غرض پوچھ سکنا ساڑھے حقیروں نے اعزاز دیتا جے فرمیدن میں چاہنا کہ کلابیہ خاندان دی ایک بچی بنو ہاشم دی نو بنے سرکار میں سمجھا نہیں فرمائے تیری بیٹی واسطے خاستگاری آنسو باہر آکے میری بیٹی توڑے خاندان دے کس چشم و چراغ نال مسکرا کے فرمیدن میں چاہنا کہ تیری بیٹی دا عقد میں اپنے بھیرا علی نال کروں پیشانی حزام دی چلی گئی سجدہ توحیدی شکر کے آنسو باہر آگے فرمایا میں حیرانہ داماد مصطفیٰ میرا داماد بنے گا یہ اعزاز تسی میں دے رہے ہو داماد مصطفیٰ میرا داماد خاستگاری کیتی گئی اور پھر لکھا گیا کہ جناب حزام فرماندے نہیں دین پیغمبرچ بیٹی نال مشورہ ضروری اجازت ہوئے فرمائے بسم اللہ نقل باب کی تازنان خانے چ گئے بی بی پاک دی والدہ پاک دا نام سمامہ بنت سبیل اے بھی کلاب خاندان دن اتے جا کے شجرہ نسب میرے نبی نال مل دا اپنی بیٹی دے بال سنوار رہے دستک دیتی باپ نے سمامہ میں کوئی گل کرنا چاہنا ہاں فرمایا بیٹی دا مزاج ماں نال زیادہ ہوندہ ہے پوچھ
میرے دروازے تے بہت بڑا رئیس صاحب عزت آیا، امیر المومنین داماد مصطفیٰ واسطے رشتہ طلب کر دے۔ بیٹی کو پوچھ کیا اس لائق ہے تو تربیت ایسی کیتی ہے؟ علی جے شہنشاہ دی زوجیت ہی چلی جائے۔ اللہ اکبر۔ ماں بیٹی دا پیشانی چم کے دی ہاں میں نے اعتماد ہے اپنی پرورش تے، میں نے یقین ہے اس ویڑے دی عزت بنے گی، میری بیٹی عزت پائے گی اتھے۔ عزت نال ہاشمی ڈولی چاہ کے شہزادی پاک دی مدینے داخل ہوئے۔ عقد جناب عقیل پڑھے، ہاں امیر المومنین اور شہزادی ام البنین دا عقد، علماء تشریف فرمانے جڑی روایت میری نظریں چلی، جناب عقیل عقد پڑھے۔ جس لئے مدینے دیاں گلیاں ڈولی آئی، درود دیاں چھاواں کنیزاں دیاں قطاراں توحید دے پردیاں دہلیز سیدہ تو باہر پہنچے نے تے کسے کنیز آکھیا شہزادی کوئی گل کرنا چاہتی، درود دی آواز کم کرو۔ کل لایا گیا تو شہزادی فرمایا میں نہیں تھے اتارو، وہ سامنے دروازہ آ گیا، میں پیدل جانا چاہنی۔ ڈولی رکھی گئی، بی بی پاک پہلا دن دلہن دے لباس ٹردے ٹردے دہلیز سیدہ تے جا کے راول پنڈی والے پیشانی رکھ دی۔ اینجے تے نہیں اللہ میرے رونگٹے کھڑے ہو گئے، بخدا پنڈی والے دہلیز سیدہ دے سجدے دا صلہ عباس آئی، میں صدقے ہوں پیشانی رکھ دیتی اور پیشانی دہلیز تے بوسہ دے کے فرماندے لے دروازہ زہرا گواہ رہی، میں مالکن بن کے نہیں ہے اس گھر دی، نوکرانی بن کے میں بھی نوکری کرانگی، میری نسل بھی نوکری کرے گی۔ پھر بی بی پاک نو فاطمہ کر کے بلان لگ پے، جس لئے امیر المومنین دے زبان اطہری چون لفظ فاطمہ نکل دائی، حسنین اکھاں چاسو آ جان دیا، نالین امامت ہتھ رکھ کے فرمایا کنیز ہو کے منت ہے، میرا نام بدل دے ہو۔ کیوں؟ فرمایا تو انہیں شہزادیاں نو ماں پاک کی آدم دی۔ پھر بی بی پاک دے آکھن تے ام البنین نام رکھیا گیا، اور پھر رکھن والا ام البنین نام علی ہوئے، اسم با مسلمان دے۔ پھر بی بی پاک دے 4 پتر ہوئے، جناب عباس، جناب عبداللہ، جناب جعفر، جناب عثمان، پتران دی ماں بن گئی۔ پھر ویڑے سیدہ ٹرنا ہوئے، مثال لے طور تے یہ بھی امام دی پھوڑی ہے، ایتھوں بی بی پاک نے اس پاسے آمنا ہے، بی بی پاک دے ویڑے چمل بنین این ٹر کے نہیں جاندی، دیوارہ نال ہاتھ اتھو آمنا این کر کے اے ویڑے چو نہیں گزرتی۔ ایک دن امیر المومنین پوچھا کیوں ام البنین؟ فرمایا اوقات نہیں، پتہ نہیں کیڑی جگہ تے محمد دی دھی دے قدمہ دے نشان، وفات حرف آ جائے گا، میری نہیں وفا گوارہ کر دی، کنڈ کر کے شہزادیاں نہیں ٹر دی۔ کدی بھی اکھن اماں، فرمایا نا نوکرانی ہے ماں نہیں آکی دا، میں تو اڈی نوکرانی ہوں۔ اللہ اکبر۔ پھر دعائے سیدہ دا ظہور آغوش ام البنین انہی ہے جی میں سیدان دے ویڑے قرآن نازل ہوں جس دے چولے سی کے رکھ گئی آئی۔ جناب عباس اس دنیا تے آئے، ام البنین دے دروازے تے شہزادیاں آئیاں، اماں اجازت ہوئے اسی اندر آ جائیے، ساڈا ویر آ گیا۔ فرمایا اجازت مالکاں کو لئی دی، نوکرانیاں کو نہیں، آؤ بسم اللہ اندر آؤ، تھوڑا ویر آ گیا۔ فرمایا ماں اگر اجازت ہوئے تھے عباس ویر نو 1 منٹ واسطے اپنے حجرے چ لے جائیے، ہوں دے لفظ نہیں رومن واسطے۔ راول پنڈی اسلام آباد والے ایک دن دا عباس ماں ہتھاں تے چایا، آلیہ دے ہتھاں تے رکھ کے دی ہے ہی دعاڈا، اج لے لو یا کل لے لو، میری تے حیثیت نوکرانی آلی ہے، اعزاز تو سے دیتے نا، میں تے اس قابل ہی نہیں۔ رحل عصمت تے وفا دا قرآن چاہ کے
آلیہ سین ٹر کے اس حجرے چائی جتھے ماں زہرا مصلہ بچھان دیا. آج بڑی مدت دے بعد سیدہ دا مصلہ پھر بچھایا گیا. تسی تاریخ پڑھ لو، سکیاں دھیاں ہو کے سیدہ دے مصلے تے کدی نہیں کھلوتیاں. آج جناب عباس دی خاطر مصلہ پھر بچھایا گیا. بھیرا کھاں یا وفادہ قرآن آکھاں، شہزادی درود پڑھ کے ماں دے مصلے تے رکھیا. تبرکات والے صندوق چوں او چولے کڈے جڑی ماں ایک ہاتھ نال سلائی کر. کیا بات ہے یار، کیا بات ہے. چولے آکھاں یا سیدہ دے ہتھاں دا سیتیا غلاف آکھاں، وفاد قرآن نو زیب تن کیتا گیا. وڈی شہزادی سجا بازو تے چمیا، چھوٹی شہزادی کھبا بازو چمیا. شام علی شہزادی کن نال مولا کیا دی عباس اماں زہرا سلام دین دی آئی. تے اماں پیا دی شریف شریفان دی کنڈ سویان دین. میرا پتر بڑی لج رکھیں، اے چولا چولا نہ سمجھی، میری زینب دا برکہ سمجھی. میرا اے میں مسلیاں تے بے کے ایک ہاتھ نال درود پڑھ کے سلائی کی. پھر چاندیاں نہیں تھک دیاں، جی میں نماز دے اوقات نے فجر زور اثر مغرب عشاء بخدا پنڈی اسلام آباد والے علی دیاں دیاں بھرانو چاند دے ٹائم بنڈے آن. ایک چاندی ہے تے دوجی انتظار کر دی ہے. آلیہ بس کر ہون میرا وقت ہے، میرا ویر مہن دے. دوجی انتظار کر دی نا کلثوم ہون میرا وقت شروع ہو گیا ہے، ہون میرا ویر مہن دے میں کھڑا ہوں. جناب عباس شہزادیاں دے اسمت علیہ ہتھاں تے پروان چڑھ دے رہے. پھر وقت گزریا، ظاہراً حسین دی فوج دا جرنیل ٹورن دے قابل ہو گیا. یہ تے کوئی بہن پردے چ بیٹھی سمجھے گی میں کے پڑھ رہے ہیں. جنہ بہناں دے سیک میں بھراؤں وہ ویران دیاں ایک ایک دن دیاں خوشیاں منان دیاں نے کیش کر دیاں. آج جناب عباس پہلا قدم چاہ کے بطول دے بیڑے ٹرنا شروع کیتا. مسلیاں تو بی بی پاک اج پہلی واری اٹھیاں، نہ لینی نہیں پائیاں. حالیہ اٹھ کے دی کلثوم جلدی آ، عباس ٹر پہ ہے. ٹر دے بھرا دا سجا بازو علی دی وڈی دھی پکڑ لیا، کھبا بازو علی دی چھوٹی دھی پکڑ لیا. اگر تیرے ذہن چ نقشہ آوے تے تیری ہائے نکل جائے. ماں زہرا دے ویڑے کدی سجے ٹور رہی نے، کدی کھبے ٹور رہی نے. ایک ایک قدم تے قرآن دی آیات پڑھ رہی نے، حسب اللہ پڑھ رہی نے. اس منظر تے پیا علی امیر المومنین دے نگاہ پتر دے ہاتھ دھیاں دے ہتھاں چ دے وے کے علی کوئی وقت یاد کر کے ایڈا ڈاڈا رونا ہے. علی دی داڑھی چوں آنسوں کرن لگ پے. ملکہ شرم و حیا قریب آ کے دی بابا کیوں پہ رون دے ہو؟ فرمایا کوئی ویلا یاد آ گیا، بیرانو ٹورنا سکھا رہی ہوں. فرمایا نہیں بابا ادھے سہارے ٹورنا سکھ رہی ہوں. بابا میرے ٹورن دے بہانے آ گئے. بابا میں ٹورن دی جاج کوئی نہیں، میں اس سے دے سہارے ٹور لانگی. چلو ایک جملہ میں ہو رکھاں. پھر جناب عباس ظاہراً 4 سال دے ہوگی. آج خراج عقیدت عثمانو بڑی بات شہزادی دی شہادت آخری ذاکر پڑے گا. جس دنیا نو جس حسین دی فوج نو عباس یا لمبردار عطا کی. 4 سال دے ہوگے جناب عباس. آج میری سین پاک فرمایا شہزادی ام البنین نے فرمایا بہن فضا عباس نو کی کوئی میرے حجرے چاہوے. یہ پیغام دسدا ہے اکثر جناب عباس اماں والدہ پاک کول نہیں ہوندے. فرمایا جاؤ آکھو اج ماں دی گل سن. ملکہ حبش متکلمہ بالقرآن دہلیز عصمت دے باہر آ کے درود پڑھیا. فرمایا بادشاہ تو ماں پاک یاد فرما رہے ہیں. اٹھے بہنا کولوں بہنا نال ٹریاں دہلیز ام البنین دے باہر آ کے دووے رک کے پیشانی چمکیا دیا نے جا غازی ضرور سن ماں دی گل، لیکن جب تک تو واپس نہیں آئے گا اسی تھے کھلو کے انتظار کریں. شہزادی کیوں؟ فرمایا جب تک تو نہیں آویں گا اصل ویڑا چنگا نہیں لگتا. عباس تیرے بغیر ویڑا خالی لگتا ہے، اسی انتظار کر لانگی. ٹردے 4 سال دے عباس اماں ام البنین دے مصلے دے سامنے. جی اماں میرا سلام. پتر میرا بھی سلام. کتے آؤ؟ اماں بہنا کول. کون بہنا؟ اماں زینب و کلثوم. فرمایا اسے واسطے بلایا عباس تو 4 سال دا ہو گیا، کچھ گلاں کرنیاں نے میرا پتر تیرے نال. جدن میری ڈولی ہاشمی چاہ کے لینا دہلیز زہرا تے
میں پیر نہیں رکھیا، میں سر رکھیا ہی، شاید اس سجدے دے سلے چ اللہ تو میں عطا کر دیتا۔ میرا پتر بڑے بڑے لجپال نے، کریم نے، گل صرف یہ کرنی ہے، وہ زہرا ماں دیاں دھیاں نے، تو نوکرانی ماں دا پتر۔ بیٹا بس آئی دے بعد ایک حد بنا لے۔ اما میں سمجھا نہیں، فرمایا آئی دے بعد وہ بہنا نہیں تیریاں سینہ نے، حسن حسین بھیرا نہیں ہو تیرے سردار نے، شہزادیاں دے چہرے نہیں ویکھنا۔ اما ٹھیک، فرمایا بس جیڑا بہنا سدنا ہی سد لے، آئی دے بعد نہیں آکھنا۔ میرا پتر اولاد زہرا دے قدمت نگاہ رہے، انہوں دے حجریاں دے اندر نہیں جانا۔ وہ بڑے کریم نے، لجپال نے، وہ ساڑھے جو نوکران میں اتنا اعزاز دے دیں، خود حد قائم رکھنی ہے، انہوں دے چہرے حل نہیں ویکھنا۔ عباس میں فضا دسیا تین گودی چ بٹھا دیاں نے، جی ہاں، فرمایا انہوں دا باپ تو پردہ ہے، فرشتیاں دی جرت نہیں میرا پتر۔ اس جملے تے سارے شامل ہو جانا۔ فرمایا میں سنے زہرا دیاں دھیاں اپنی چادر نال تیرے سر تے پگ بن دیاں، جی اماں۔ فرمایا کدی بھی نہیں، انہاں چادراں نوں نبیاں دی جرت نہیں کوئی ہاتھ لائے۔ صدقے صدقے، تھوڑا آواز زیادہ کرو گے بیٹا، تھوڑا آواز زیادہ۔ بیٹا اتھے تے نبیاں دی جرت نہیں، اتھے کریم نے، لجپال نے، اتھے حد تو زیادہ کریم نے۔ بس آئی دے بعد میرا بیٹا نہیں آکھنا زینب بہن ہے۔ اماں تے جڑا 4 سال میں بہنا صدہ رہے، فرمائے میں زامنہ معافی لے دیاں گی۔ بندہ شیعہ ہے، ماں دی جھولی تو شیعہ جمع ہے، اُدھی تے ہائے ضرور نکلے دی، آنسوں دی خیرات مسافر شام عطا کر دی۔ وہ ذاکر دے وسنے سڑا واسے ڈب کے اندر وڑ کے بہن کرنا، خیرات مسافر شام دے گی۔ فرمایا جڑا 4 سال لگے بہنا صدہ رہے، فرمایا میں زامنہ معافی لے دیاں گی۔ ہاتھ بن کیا دے لے اماں، پھر وعدہ ہویا پچھلے 4 سال دی معافی تو لے دیں، پتر تیرا وعدہ نال پہ آتے ان قسم چاہ رہے۔ آئی دے بعد میں نہیں آکھنا زینب بہن ہے، لیکن اماں گل پتر دی یاد رکھی، ایک دن آونے تو مدینے بہ کے آکھنے سادو زینب نو بہن۔ اماں میں نہیں صداں گا، وعدہ ہو گیا۔ اے 4 سال دا آئی تے ماں دے سبق یاد کر کے ماں دے حجرے چو نکلے آئے تے عباس دیاں ٹوراں بدل گئے۔ اگے 4 سال دا بھی ٹور دائی تے لگ دائی جوان ہاشمیہ دا رہے۔ آج ماں دے سبق یاد کر کے عباس دی گردن جھکی ہوئی، ہاتھ پیچھے بجے ہوئے، ٹور دا اتھے آئے جتے بہنہ انتظار پہیاں کر دیاں، اگے بہنہ ہاتھ ودان دیاں، جناب عباس کدی وڈی بہن دے ہتھاں تے کدی چھوٹی۔ آج شہزادیاں دے ہاتھ اتھے رہنے، نہ اکھ چاہیے نہ سر چاہے۔ میری سین چہرے تلے ہاتھ رکھ کے غور نہ لویکھے، غازی دیاں کھپائیاں بس دیاں۔ بہن مر جائی کیس کے روائے، کیوں ایڈا ڈاڈا رونا ہے؟ میرا لویکھنا عباس میں تیری بہن ہوں، اکھا بند کر کے دل نہیں، معافی دے دے ہو۔ آج پتہ لگے تسی بہنہ نہیں تسی سہنا ہو۔ پھر آدھے گلبہیں پا کیا دی کہ تو سبق سیکھا ہے؟ فرمایا آج ماں دسے ہے میں نوکرانی دا پتر ہاں، تسی بطول ماں دیاں دیاں ہو۔ بس او دن آیا تے پھر اولاد زہرا سکھ دی رہ گئی، کدرے جناب عباس ساڑھے گھر آوان، کدی عباس ساڑھے الچیرہ کر کے ویکھے، کدی بہن کر کے بلائے، اے سکھ اندر ہی رہ گئی۔ 4 سال جناب عباس دی زندگی چو اگر کڑ لو مائنس کر لو تے باقی جد تک زندہ رہنے، میں قسم چاہ رہا ممبر تے، اس تو تون حد کوئی نہیں، میں سرکار دی قسم 4 سال بچپن دے کڑ لو، باقی امام حسین علیہ السلام دے قدمت اتے عباس بیکھے کوئی جتھے امام حسین۔ جی بادشاہ لبیک یا ابا عبداللہ، کھلو جا، غازی کھلو گیا، غازی ٹور جی میں ٹور پیا، غازی خیمے پٹ جی میں پٹ لے۔ اطاعت امامت چھوڑ دیتا دنیا نے، بھیراواں تے اعتماد کرنا واقع یوسف علیہ السلام دے بعد۔ قسم با خدا عباس آ کے دنیا نو دسے ساریاں دے بھیرا یوسف جے نہیں ہوں گے۔
کوئی عمل بنین دا پتر بھی ہوندا ہے، کوئی ویر نال انج بھی وفا کردا ہے جویں جناب عباس شبیر نال وفا کی۔ بی بی پاک پھر تربیت کر رہی آئی، اور جس لئے 28 رجب دی دیگر قافلہ ٹریا، جلے سارے سوار ہو گئے، آخری ودا قبر نبی تے کیتا گیا۔ اتھوں باقی مخدرات عصمت، سین بی بی پاک، سین ام البنین، ام سلمہ شہزادی پاک اور وچھوڑیاں دی ملکہ، اتھوں قبر نبی تو واپس آ گیا۔ باقی قافلہ تسلیم و رضا دا کربلا لال ٹر پیا۔ جس لئے قافلہ ٹرن لگ گئے تے جناب عباس دی ماں قبر نبی نال بے کے بڑیاں اوکھیاں چڑھ دیاں ویکھیاں نبی دیاں دیاں۔ تسی ہائے نہیں کی تھی، اجے وسدیاں نے، اجے چڑھان آلے بھرا موجود نے، لیکن پھر بھی اوکھیاں چڑھیاں تے میری سین فرمایا عباس واپس ایک منٹ گل سو، ماں بلایا نا، حق بن دائی نا مال پاسے ٹردہ، جنہ گھراں تے غازی دا علم میں ہائے ضرور کر کے جناب عباس دی وفانو سلام کرنا۔ ماں بلایا ہے نہیں ٹرے جناب عباس ماں لے پاسے، امام حسین علیہ السلام دے سامنے کھلو کے حد بن کے دن بادشاہ اجازت ہوئے تے ماں دی گل سونا ماں، متھا چم کیا دینے، او ایڈا مکروز نہ کر میں چھڑا غریباں، غریباں بیٹے باہر نہ چوا، پیو دا پتر ہو کے کدی قدمہ تو تسے نہیں چاہیا، بسم اللہ میں راضی یا ماں دی گل سن کے آ۔ ٹر دے جناب عباس اماں پاک کو لائے، جی اماں فرمائے بیٹھے تھے میرے کول، ایک پاسے نبی دی قبر ہے، ایک پاسے ماں بیٹھی، درمیانی جناب عباس بہ گئے، فرمائے ایک ہاتھ رکھ نبی دی قبر تے، ایک ہاتھ رکھ میرے سر تے، امت واسطے نبی دی قبر بھی قسم ہے، پتر واسطے ماں دا سر بھی قسم ہے، ہاتھ تاں چانا ہی عباس من قسم دے، اماں کیڑی؟ فرمائے جب تک تو زندہ ہے زینب دا برکہ سلامت رہا۔ ایڈا ڈاڈا رو کیا دے، اماں ان کیوں آدھے ہو؟ فرمائے میں نال نہیں ہونا، میں بڑی پریشان، اماں کائنات کھلوتی ہوئے تیرے پتر دی تک ہی نہیں پوندی۔ فرمایا میرا پتر میں اس واسطے پہ رونی ہاں، میں تو سلی نہیں، میں قسم دے 3 واری میں گئیاں جدن دا سامان بندیاں نے پیاں، 3 واری علی دی وڈی دھی کول گئیاں تے میں رو کیا بی بی پاک ہے جنت البقیع ہے، تو ستھے کدی روز نہیں گئے تے قافلہ جا رہے ہیں، بڑے لمبے سفر نے، بی بی پاک میں بڑی پریشان آکے بڑھے گئی، عباس میں نے نبی دی قسمی 9 بھراؤ تسی بہنا نال، 3 واری ساریاں نا تیرے ہی لیندیاں تے ساریاں بول کیا دیاں کی ہویا سفر لمبا ہے، عباس نال نہیں، میں صدقے میرا غازی نال نہیں، میرا مان بھرا نال نہیں، بس میرا پتر میں ڈر نہیں ہوں، پتر میرا وفات حرف ناوے۔ فرمایا اماں پھر ایک مہربانی تو کر، کائنات دے کتے کٹھے ہو جان، صرف میرے بادشاہ نو ایتھے بلا تے ایسے قبر تے ہتھ رکھ کے ایک واری میرے امام کو لو پوچھ دے، جدن نوکر تے اوکھی بنے پھر میرے تے پابندی نہ لائے، اماں پتر تیرے دے شاباز دے پر کھلے ہوں، حکم امام نہ ہوئے میری کائنات تے تک نہیں پوندی، میں تے تاتے امامہ تیچ پابندی ہے، میں تے مرضی نال دنیا تے آئے ہی نہیں، انہ دی والدہ پاک بلایا تے میں آیا، میں آئے انہ دی نوکری واسطے ہاں۔ اے پھر قافلہ ٹر پیا، کتنا مان ہے علی دیاں دیاں، یہ تھوڑے یہ قافلہ مکے تو مدینے تو مکے آل ٹریا نا، چونکہ جس لئے کربلا گئے نے پہلے مدینے تو مکے آئے، 2 منزل قافلہ ٹر رہا تھے، امام حسین علیہ السلام 3 واری بہن دے محمل دکھری، اماں دی جائی تھکتے نہیں پہیاں، محمل جوازی نہیں ویر کدی بھراوان نال ٹر دیاں بہنہ میں تھک دیاں، فرمایا تسی ٹریاں کدی نہیں، فرمایا میرا اللہ نے انتظام کیتے ہے تھکاوٹ دا، جس لئے سمجھو نا بہن تھک پئی ہے، میرے اللہ نہ آیا کرو، ایک واری عباس نو کیا کرو گھوڑے تو بے کہ میرے محمل دے سامنے صرف گزر جائے، میں ویر دی کنڈ ویکھاں میریاں تھکاوٹاں مک جان، زندگی ہوئے میرے مان بھیرا دی، کوئی بڑا ایمان ہے علی دی، کون ہے عباس؟ حسین دی فوج دا مجبور تے پابند سپہ سالار عباس، علی دیاں دیاں دی آس عباس، اللہ اکبر، مانو بڑے مان آنا اپنے پتر دے، جس لئے میرے تو پہلے کبلا پڑھ رہے ہیں جلے بشیر بن جزلم آ کے اعلان کیتا ہے نا کہ حسین مارا گیا، لا قد قتل الحسین بے کربلا، تے بشیر دے میں نبی دی قبر تے
یہ نوا پہ پڑھنا کہ اللہ دا نبی دین بچ گئی دیاں اجڑ گئی حسین مارا ادن میرے دامن چھکی آئی مڑ کے ویکھے تھے بچہ چھوٹا جا نکے نکے حد بن کے دا اعلان کرنا لا ایک واری ساڑے گھارا تین پردے داراں بلایا ادھر رو بھی اتنا ہی بچے دے لہجے میں ٹر پیا بالکل قبر نبی دے نال دروازہ ہی وہ دروازے دے سامنے بچہ رو کیا دا دادی اعلان کرنا لا آ گیا ہے بشیرہ دے دروازہ نہیں کھلا اندرو بارو مستور دا آواز ہے اعلان تو کیتا ہے حسین مارا گیا جی بادشاہ زادی میں کیتے ہیں فرمایا کوئی پتہ ہی کربلا حسین نال عباس نامی بندہ بھی ہائی جی بی بی موجود ہے فرمایا دے ہوندیاں کی میں مارا گیا بشیر آدھے میں اکھاں بند کر کے پوچھا کون ہو جیڑا پوچھ دے غازی دا پوچھ دے تسی کون ہو فرمایا دے اس سے دی ماں امن بنی نا میں تاں پی پوچھنی ہاں جدن میں ٹو رہی میں قسم چوائی ہے میرے پتر دے ہوندیاں زہرا دا پتر کی میں مارے آنے بشیر متھا دیوار تے مار کے دا پتر نو گلے نہ دیو تو اڈا پتر بن بازوان دے پہلے لایا نے زہرا دا پتر بعد ہی چلتا ہے فرمائے تھی کھلو 4,000 دے قربان ہیں من پتر دارمان نے من صرف دس میرے غازی نو مارن آلے بندے کتنے آئے جنہاں گھران تے غازی دا اللہ میں بشیر آدھا جی 9 لاکھ تو نہ لائے آدھا جی نہیں میں سنے ہیں فرمایا میں قسم چاہنی ہوں ماں ہو کے میں انہا ہتھاں تے پتر پارے ہیں میرا اللہ دا شیر پیو دا پتر آئی میں نبی دی نگری دی قسم 9 لکھاں تو میرا غازی نہ لانا اس سے لے بشیر ہو کیا دے فوجاں تو نہیں لکھا بہن بھرا دیاں پا آفرین مرحبا آفرین مرحبا میں صدقے ہوا فوجاں تو نہیں لکھا بہن بھرا دیاں پابندیاں چلے گئے پھر جب تک زندہ رہی سرکار وفا دی با وفا ماں جنت البقی بے کے رون دیئے میں پڑھے 4 قبران بنان دیئے 4 قبران دے سران دے ایک قبر پنجمی بنان دیئے 4 پتران دیاں 4 قبران تے نام لکھ دیئے عبداللہ جعفر عثمان عباس تیادی من امال بنی نہ کیا کرو کتھے جو میرے پتر تیخیر حسین دی قبر تے متھا مار کے ادھی رونا تین نہیں ہے حسین اور علماء تشریف فرمانے جب تک غازی دی ماں زندہ رہی ہے زندگی پتران دا وین ہی نہیں کیتا کدی کدی پتھر دے تلوں آواز آن دی ایک واری تے پتران دا وین بھی کارنا قبر تے متھا مار کے ادھی حسین دے مکن تے نہ دے وین کرانا تیرے شبیر دے ارمان نے تیرے علی اکبر اور اتنا نوے پڑھ دیا ہی عزادار ہے حسین دی بی بی پاک اتنے نوے پڑھ دیا ہی مدینے دے لوگ جنت البقی دی دیوار نہ لگ کے بی بی پاک دے نوے سن دے اتنے وین کر دے اور بالکل ٹھیک پڑھ رہے ہیں میرے تو پہلے آخری زمانہ آ گیا بینائی کمزور ہو گئی تے فرماندن سجاد واقر میرا پتر ایک باری بابے دا زوار بناؤ میں وہ جگہ ویکھ رہی ہے جتھے بھرا مرندہ رہے بہنا میں دی اور میرا دل کر دے معاشرے چ میں توڑے بابے دی زوار بن کے اٹھا بڑا اعزاز حسین دے زوار دا تو محمل تیار کیتا گیا نہر القما اج جتھے مسجد صاحب الزمان اتھے آ کے محمد رکیا دادی لے آؤ کربلا آ گئی بنائی کمزور ہے کتھے کربلا فرمائیو کربلا ہے حسین دی قبر کتھے بنائی کمزور ہے دس دی نہیں فرمائے دور ہے اتھوں کلومیٹر دور ہے تے سجاد اتھے کیوں لہایا جے فرمائے دادی اتھے ہی بھج دے گھوڑے تو سجے رخسار دے بار بار آئی حیرانوں کہ دی اتھے لتھے گھوڑے تو تے اتھے کی میں گیا فرماندے دادی نہ پچھو اتھو لے کے اتھو تاکہ شمر دادے نو والا چو پکڑ کے ایک ایک قدم تے توڑے پتر دا نا لے کے دے عباس میں کلا رہ گیا غازی میرے چھڑانا لا کوئی نہیں رہ گیا میں صدقے ہو پاؤں میں صدقے ہو پاؤں میں صدقے ہو پاؤں پھر بھی پاک پتران دے سہارے ٹر دی کچیاں قبران تے آ گئی اس دور دی بات ہے جدن جزریاں کوئی نہیں کتھے میرے حسین دی قبر فرمائے قدمت ہتھ لا کیا دی معافی منگن آئیاں نوکر دے ہوندیاں تسی مارے گئے ہو
میرے پتر بڑے ہی وصل آیا ہے، سنے میں تے نال کوئی نہ ہے، تھوڑا شکریہ ماں، تھوڑے پتر دے بڑے احسان۔ سجاد کتھے علی اکبر دی قبر؟ فرمائے پیراں لے پاسے، ساریاں پوچھ دے تے فرماندے نے علی اصغر کتھے؟ دادی کوئی نہیں، سجاد علی اصغر دی قبر کتھے؟ فرمایا کوئی نہیں قبر علی اصغر دی۔ فرماندے کیوں چھپاندے ہو؟ میں اس لائق نہیں؟ فرمایا دادی لکھ لکھ واری دساں توڑے کل برداشت نہیں ہوئے گا۔ فرمایا میں بھی غازی دی ماں، میں دستے صحیح۔ فرمایا اماں میں اتنا دسنا بچہ چھوٹا ہوئے، ماں دے بغیر نہ راندہ ہوئے تے ماں نو اچانک گھروں دور جانا پہ جے، بچہ پیو کل چھڑ دے تے پیو کتھے سامان دیں؟ فرمائندے نے سینے تے ٹھنڈا صاحب ہر کہہ دے نہیں یہ سمجھو ماں شام ٹر گئی، اصغر بابے دے سینے تے سو گیا، ایڈا پیار آئی پیو پتران دا اجے تک جدا نہیں ہوئے، دعا کرو نا انہاں نو جدا کرنا اللہ جلدی آ جائے، انشاءاللہ قائم جلدی آوے۔ انج ستے نے پیو پتر دیاں ہڈیاں ایک ہو چکی۔ ادھر بعد آخری سلام واسطے میری سینہ دی لو سجاد باقر میرا پتر ایک واری میں عباس دی قبر تے لے گیا۔ کتھے میرے پتر دی قبر؟ فرمایا تھے کوئی نہیں، 9 میل تو باہر ہے۔ فرمایا نہیں، کتھے دفنایا جے؟ فرمایا تھوڑا ہٹ کے دفنایا۔ کتنا ہٹ کے؟ فرمایا جتنا صفا و مروہ سفر آئی۔ تے حسین مولا اپنے کول کیوں نہیں سون دیتا؟ فرماندن بابے خود فرمایا 12 محرم آئی جلے بنو اسد دے لوکاں کربلا دے شہداء دیاں قبراں بنائیاں نے نا تے توسل کیتا نے، وقت دا امام ہے میرا سجاد، استغاثہ کیتا نے مولا آؤ ساڑی مدد کرو، آؤ پھپیاں دا قافلہ چھوڑ کے کوفے سید الساجدین کربلا پہنچے، نشاندہی کرائی اے دی قبرے ایتھے دفنا دیو، تیجی سلے چاچے غازی دیواری آئی، خود حسین بادشاہ فرمائے سجاد چاچے نے میرے کول نہ دفنائی۔ بابا کوئی راز ہے؟ فرمائے راز ہے۔ کتھے دفناواں؟ فرمائے میرے تو اتنا دور دفنائی جتنا صفا و مروہ فاصلہ ہے۔ تے بابا اتھے کیوں نہیں؟ فرمایا حسین اللہ دی کائنات اچ ایک کوئی ہے، کوئی نہیں دوجا حسین آمنا۔ سجاد میرا قد اللہ ایڈا وڈا بنایا ہے، میرے کل سارے بھی آ جانتے کسے دا نام نہیں ہوئے گا، نام میرا ہی رہے گا۔ اے علی اکبر ہے کوئی نہیں اس دی پہچان ہونی، اے باب الحوائج علی اصغر دی پہچان نہیں ہوئے گی، میری ذات تلے ضم ہو جائے گا۔ ادھے دین میرے تے بڑے نے، پیو دا پتر ہو کے ساری زندگی قدمہ تو سر نہیں چاہیا۔ فرمیندے نے میں زہرا دا پتراں، میرا دل ہے میں دی وفا دا کچھ صلہ دیاں، بابا میں سمجھیا نہیں۔ فرمایا میں منت پیا کرنا چاچے نو میرے کول نہ دفناوی، اگر میری زری دے اندر دفنی گیا ادھی نہ پہچان رانی ہے نہ رانا ہے، میرا دل نو اتنا دور دفنا ادھی زری وکھری ہوئے، ادھے زوار وکھرے ہون، ادھے توا وکھرے ہون، ادھے ماتمدار وکھرے ہون، میرا دل ہے میرے تندور دفنا کربلا دی نگری چ دو بڑے حرم ہون، ایک پاسے میرا حرم ہوئے ایک پاسے میرے غازی دا حرم ہوئے، تے دنیا نو دسی جڑا غازی اللہ ہو کہ میرے اللہ یا میں زہرا دا پتر وعدہ پیا کرنا میرے دروازے دا نا عباس ہے۔ آج بھی حکم ظاہر واسطے جڑا کربلا جائے پہلے غازی دا سلام کر کے شبیر کو منگے، زہرا دا پتر غازی دے بوئے تو آیا بندہ خالی نہیں ٹور دا۔ اچھا فرمایا میں نے لائے چل ٹور پئی غازی دی ماں مک گئی میری مجلس، ٹور پئی غازی دی ماں دعا پتران دا سہارا لے کے ٹور دی آئی بنائی کمزور ہے جتنا صفا مروہ فاصلہ ہے سفر مکیا۔ فرمانے لے لو دادی بے جو سامنے پتر دی قبر آ گئی ہے، ایک واری واجب دی نیت سارے بندے میرے الویکھے میں چھوڑن لگا ممبر،
ماں ہائی تے ہتھاں تے غازی نو پا لیا ہائی بنو ہاشم چوں بڑا وڈا قادی فاتح خیبر پیو دے پتر دا قرآن دی قسم ہے ماں دیاں اکھاں دی بنائی کوئی نہیں ہے قبر سامنے کر کے انج کر کے میری سین ہاتھ مارے آئے قبر تے نظر نہیں پئی آدن کتھے ہی قبر سجاد آدن ہاتھ ہور نیڑے کرو غازی دی ماں ہور کیتے فرمایا قبر کوئی نہیں ہووے شیعہ تے تیری آئے نہ نکلے باقر آدن دادی ہور نیڑے کر ام البنین ایتھے ہاتھ کیتے تڑپ کے اٹھ کیا دیئے سجاد اے تے کسے بچے دی قبر ہے موت ماتم کر کے آدن دادی 9 لکھا میرے چاچے نو اینج مار آواز آندہ اینج مارے آفرین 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 میں صدقے بھائی مک گئی میری مجلس فرمیندے نے اتنا مارے آنے ایو بچ گیا آئی جڑا 12 محرم میں کپڑے پا کے لے آیا آئی پتر دے کول بے کیا دیئے عباس تیری وفات سلام ہے میرا پتر میں ماں کے تیرا شکریہ ادا کرنا تو عباس تو میرا قد اونچا کر دیتا عباس میں ماں کے تیرے تے فخر کرنی میں سلام کرنی میں جنگجو قبیلے دی خاندان دی فرد آئی میرا پتر ساڑا قبیلہ عربچ مشہور آئی میں سنے غازی پہلے تیرے بازو لہ گئے فرمائندے لما میرے بادشاہ دا صدقہ اس لے رو کیا دیئے دا سفر کر کے ہکو گل پچھن آئیاں ہے دستور ہسواران دا لاندے کوچ دے ویچ ہاتھ پا کے او میں نو دس غازی کیویں تو لتا ہو سے دوویں بازو کلام کرا کے آواز آئے پہلے سار جنے آئے پیچھے پھاس گئے پیر رکابے میں کنبا بیان لعنت اللہ علیہ اعدائہم